اللہ پاک نے کسے مومن نو بھی اجازت نہیں دیتی کہ نہ حق بات جتھے اللہ اور اس دے رسول دی بات دے خلاف بات ہوئے، فرمایا جے تسی طاقت رکھ دیو ہاتھ نال اونوں روکو. طاقت رکھ دیو تے جے ہاتھ دی طاقت نہیں رکھ دے تے زبان نال اس برائی نو روکو. جے زبان دی طاقت نہیں رکھ دے دلوں اس برائی نو جانو برا، ھذا اضعف من الایمان، اے ایمان دا کمزور ترین ایک درجہ ہے. مینوں دسو میرے علی دا ایمان کمزور سی یا ڈاڈا سی؟ میرے علی ورگا ایمان دنیا اندر کسے دا ہو سکتا ہے؟ اس کتاب دے اتارن والے دی قسم ہے، اس روح زمین تے جتنی حیا اللہ نے دین دی علی نو عطا فرمائی ہے، اور قیامت تائیں کسے امتی دے حصے اندر اتنی حیا آ سکتی ہے؟ تو انو مینو تے حکم ہے کہ غلط بات نو دیکھ کے ہاتھ نال روکو. ابو بکر دی حکومت بھی کہندا غلط ہے، عمر دی حکومت بھی غلط ہے، عثمان دی حکومت بھی غلط ہے، اور تیرے تے لعنت ہے. یا پھر علی علی نہیں جڑا غلط حکومتاں نو برداشت کر گیا، یا پھر حکومتاں غلط، یا پھر علی علی نہیں جڑا باطل نو برداشت کرے، جڑا جناب حکومت نو خاص ماننا آمرانہ برداشت کرے اور اٹھے بھی نہ اور آواز بھی نہ اٹھائے، تلوار بھی نہ اٹھائے، بلکہ بیعت کرے. اے تے پھر منافقین والا رویہ ہویا نا. وہ کوئی بندہ آیا نا کسے کول، ووٹاں کھڑے ہوئے ہو، جی ووٹ سانو دینا ہے، انہیں کہ جناب چور سب تہاڈا. ہن دلوں دلوں اور کسے دے نال ہے تے اتوں اتوں آخے اے عقیدہ ہے. انہیں کہا کلمہ پڑھ، انہیں چوتھا کلمہ شروع کر دیتا، اور چوری اور آکھیا بھی پہلا کلمہ پڑھ. وہ کہندا جی پہلے 3 کلمے پڑھ کے 3 بندے پہلے مطمئن کیتے نے، تہاڈی چوتھے نمبر تے واری ہے، ووٹ تہاڈا. نعوذ باللہ. علی رضی اللہ تعالی اتوں اتوں ابو بکر نو تسلیم کر دے رہے، اتوں اتوں عمر نو تسلیم کر دے رہے، اتوں اتوں عثمان نو تسلیم کر دے رہے. اور میری غیرت کہندی ہے علیت ایمان دی اتنی غیرت والا ہے. علی دے اگر دور اندر، علی دے دور اندر، علی دی زندگی اندر نبی دی سنت اور نبی پاک دی جناب طریقے دا حیا نہ کیتا جائے، علی چپ بہ جائے، ہو سکدا؟ کدی نہیں ہو سکدا. یا تے حکومتہ ٹھیک نے، یا پھر تیرا علی نو سمجھن دا طریقہ ہی ٹھیک ہے کوئی نہیں. اقتدار دیاں جنگاں لڑو تے تسی نون لیگیاں لڑو، تسی پیپل پارٹیاں لڑو، پی ٹی آئی والے لڑو. اقتدار دیاں جنگاں صحابہ لڑ دے، صحابہ اقتدار دیاں جنگاں نہیں لڑ دے، بلکہ رسول اللہ جدو کسے نو ایک نو عہدہ سونپ دے، وہ کہندے یا رسول اللہ منو نہ دیو، فلانے نو دے دیو، فلانے نو دے دیو، کتے میرے کو چے جائے کوئی کوتاہی ہو جائے، کوئی سستی ہو جائے، میں اس قابل نہیں، یا رسول اللہ انو دیو، عہدہ فلان ہو، میں یا رسول اللہ میں. صحابہ کرام پیچھے پاج دے سر. اسی آج تک امت نو ایسے روڑے چ پا چھڑیا ہے بھی حق علی المرتضیٰ دا سی، پتہ سانو آج لگے ہیں، لیکن ایسیاں غاسبانہ حکومتاں تے حضرت علی نے کوئی بھی ایکشن لیا. عجیب بات ہے.